ہاں چھانگیا۔ ہاں مانگیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال؟ حال کوئی نہیں یار، بڑے اجڑے پئے نیں حال۔ ہیں؟ میرا رقبہ، دکاناں، کاروبار ساہ وسیع ہے۔ ویری گڈ، گڈ۔ ویری گڈ ہوندا یار۔ اچھا۔ ایہدا وی ساجیا مال ہے۔ ٹھیک ہے۔ گائیں، مجھاں، بکریاں، خرگوش رکھے ہوئے نیں۔ Very good. کبوتر رکھے ہوئے نیں۔ اچھا، اگلی گل۔ ککڑ۔ رولا وچ اے، ساڈی شادی نہیں پئی ہوندی کدائیں۔ میں ضعیف ہو گیا، ایہدا قد چھوٹا ہے۔ آئے رولا۔ میریاں شادیاں چھ نیں، تینوں پتہ ہے؟ ہاں۔ تیریاں چھ شادیاں؟ تے اور موجودہ بیٹھیاں نیں بیگم۔ موجودہ ہی بیٹھیاں۔ اے ہن بیٹھا، بندیاں نے میرا گریوان پکڑ لیا۔ کیوں؟ کیوں؟ اوہ کہندے شادی کراؤ، میں کہیا چھ ہوئیاں، کہندیاں ساڈے کول دو رشتے بیٹھے آ۔ پیراں تے جاؤ۔ خدا دا ناں ای۔ اللہ دا ناں من۔ اتے میں بڈھڑے دا کرا چا۔ سندا پیا، ہک میرا بچہ ہو ونجے نا تیرے یار، تے میری جائیداد دا وارث ہو۔ لیکن اک گل سن لو۔ سنا۔ لیکن کیہڑی ہے؟ اچا بولنا میرے اگے؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ نیواں، نیواں۔ نیواں، نیواں بول، نیواں بول۔ میں جاندا پیا۔ نہ۔ نہیں، نہیں، نہیں۔ کوئی نہیں۔ نہیں، نہیں۔ ایہنوں چھ مل گیا۔ اوہناں دے سامنے وی میرے نال بدتمیزی کرے۔ نہیں، تو آئے اوہناں دے سامنے میں بدتمیزی۔ میں جانا، تسی کہنا اوہناں نوں کہ ایہناں نوں جان دیو۔ ایہناں نوں جان دیو۔ ایہنوں جان دیو۔ ہاں۔ اسی بیٹھے ہاں۔ اوہناں نوں آکھنا۔ ہاں، ایہدی جگہ تے اسی بیٹھے ہاں۔ ٹھیک ہے۔ یعنی کہ تیری جگہ تے اسی بیٹھے ہاں۔ بس۔ ہاں۔ فیر اوہ تہاڈے نال گل تورن گے میرے توں بعد۔ اچھا۔ اچھا، یعنی کہ تیرے سامنے گل نہ کرسن۔ کڑیاں بہت لکھیاں لکھیاں ہوئیاں۔ لکھیاں ہوئیاں تاں پڑھیاں لکھیاں۔ میری عمر دی وی ہوسی یا ساریاں؟ ہے بھائی جان، ایہہ پڑھیاں لکھیاں تاں سنیاں تے لکھیاں، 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 پہلی وار۔ زیادہ پڑھیاں ہوئیاں۔ اچھا، زیادہ پڑھیاں ہوئیاں۔ پتہ ہے کی ہے؟ ہاں۔ تسی اوتھے لت تے لت رکھ کے بہنا۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں۔ تسی کہنا ایہنوں جان دیو، اسی آ جو گئے۔ ایہنوں اج توں بعد تسی نہیں پچھنا، اسی بیٹھے۔ ٹھیک ہے۔ اوکے ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ سوہنی گل ہو گئی۔ چلو یار، دعا ہی کرو گے نا پچھوں۔ ہاں یار، مہربانی۔ نہیں، تینوں راضی کرساں۔ ساڈے گھر آباد ہو جا۔ پیسے دا لالچ میں نہ دیا جی۔ نہیں، نہیں، میرے کول ہک مجھ کھلوتی، اوہ میں تینوں دیونی۔ میں شادی کرواندا ہی۔ نہیں، نہیں۔ او تہاڈی میری سنگت ہو جاوے، مینوں ایہی بڑی ہے۔ ہک مجھ، سرکاری داند، جھوٹا میں دے۔ او یار، آؤ تسی میں لالچ نہ دیو، آؤ۔ اچھا، چلو۔ چلو۔ ایہہ ہوندا نیک بندے دی گل۔ ایہہ تصویر کہیں دی بنائی ودی ہیں؟ ایہناں چھوٹے بچیاں دی۔ اچھا، اچھا، اچھا۔ بڑا بھائی تینوں شوق ہے ٹک ٹاک بناون دا تے تصویراں بناون دا۔ جانو۔ جی، جی۔ اک گل کہواں؟ حکم کرو، تساں کرو، کرو، سو گل کرو۔ ناراض تاں نہیں ہووو گے نا؟ نہیں، نہیں، میں تیرے نال ناراض ہونا، خیر ہے۔ ایہہ جیہڑے کتے دے بچے نظر آ رہے نیں۔ جی، جی۔ سوہنے لگ رہے نا؟ میں نا بمب کڈھی کلی، خیر ہے۔ میں سوچ رہی سی کہ تہاڈی فوٹو بنا لاں، فیر میں کہیا چل رہن دے، اوہناں دی بنا لینی آں۔ ہائے، کیہڑی گل کیتی ہے؟ بہرحال تیرے نال پیار جو ہویا، بھاویں کتے نال رلا تے بھاویں کہیں نال رلا۔ او نہیں، نہیں، برا نہ مناؤ۔ نہیں، برا تیرے نال کی مناونا ہے؟ اساں ہی تاں 30 سال دا باندری نال گزارا کریندے پئے۔ ویکھ لے تیری مرضی۔ اچھا، جا گھر۔ چائے پیو گے؟ آ بنا لے تھوڑی، کافی بنا، چاہ نوں چھڈ۔ منہ ہی کافی والا۔ اوئے ہوئے، جانو تیری تے ناراضگی کدی کیتی نہیں۔ ہائے، ہائے۔ اوئے ہوئے۔ پے گئی عوام۔ السلام علیکم جی۔ سین توں بعد پتہ کش بچدی نہیں، بہو، بہو۔ نہیں یار، کیوں ملا معافی دیوے؟ آؤ، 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 بسم اللہ۔ ہائے، ہائے، کیا ہے؟ بھائی جان، پتہ کی ہے؟ بہو، بہو۔ ٹھیک ہو؟ جی، جی۔ طبیعت ٹھیک ہے؟ تسی جیہڑا نا، ہاں بھائی۔ جدوں وی تیرے نال میرا کوئی وعدہ ہویا ہے، تیرے نال کوئی وعدہ خلافی میری ہوئی؟ نہیں، کوئی نہیں کیتی۔ میں کنا زمیندار ہاں، توں دس۔ اوہ، تیری سوچ توں زیادہ زمیندار ہاں۔ ایہدے کول پیسہ ہی، توں دس بھئی۔ ایہنوں نہیں پتہ، او میرے ڈنگر، زمین، گڈیاں تلے۔ تاڑیاں مار تھوڑیاں جیہاں فیر۔ گل تے سن لو یار، گل تے سنیا کر۔ بھائی جان، میں انہاں دی زمین نوں کی کراں؟ سن تے لے گل توں۔ ہاں۔ اگلی گل توں نہ کر، توں چپ رکھ۔ ٹھیک ہے۔ جیہڑی گل تینوں میں کہہ رہیا، او سن توں۔ سنا۔ کہ تسی بیٹھے ہو میری جگہ تے؟ بیٹھے۔ بیٹھے، اساں بیٹھے ہیں۔ اساں بیٹھے۔ اینوں ونجن دے توں۔ اساں صحیح ہے۔ اگر اک منٹ، اے بندے اس گل توں بھجن تے ڈبلنگ کر لئیں میرے کولوں۔ او تاں مینوں سمجھ آ گئی ہے، لیکن توں کدے جاؤں، مینوں تاں ایہہ نہیں سمجھ۔ یار، یار، تینوں گولی مار، اساں بیٹھے آں۔ انہاں دی زبان کوئی نہیں۔ اسی ٹھٹھے یا تے گنگے۔ یار، میری گل دا تساں مقصد؟ ساڈے رقبے تے ویکھ، ساڈی جائیداد تے ویکھ۔ توں ساڈی جائیداد، ساڈا بینک بیلنس ویکھ۔ توں ساڈیاں شکلاں نہ ویکھ، ساڈا رقبہ، بیک گراؤنڈ ویکھ۔ عمر نہ ویکھ، میری عمر کی ہے؟ اساں بیٹھے آں۔ میرا قد چھوٹا نہ ویکھ، ایڈا سارا کتے جیڈا۔ نہیں، یعنی کہ میں ایڈا سارا۔ ہن ٹھیک ہے۔ مینوں اعتراض کوئی نہیں۔ میں سلام لے، اے جانن تے ہن توں جانیں، میرے رستے تے کدی نہ آئیں۔ یعنی کہ ہن بیٹھے نا۔ بیٹھے نے تیرے کولوں۔ ٹھیک ہے۔ مینوں کوئی ٹینشن نہیں۔ اے تیرا کم کر کے اٹھن گے۔ ٹھیک ہو گیا۔ اساں بلکہ ایہدے جوڑاں چ بیٹھے آں۔ ہاں، اے چیز ہے۔ ٹھیک ہو گیا۔ چنگا جی۔ توں چھٹا ٹکا ہے۔ ٹھیک۔ توں جا بھائی۔ اچھا، گل اے۔ گل اے ہے، میری سن۔ ہاں، سنا۔ میری عمر ویہندا پیا۔ بزرگ بندہ ہے۔ بزرگ آں، باقی کوارا۔ 0 میٹر ڈبہ پیک میں انجے ودا۔ تے مینوں ویہندا پیا۔ ہاں۔ چھوٹے نوں نہ ویکھ۔ ہاں۔ زمین نہ ویکھ۔ اچھا۔ میرا بیک گراؤنڈ چیک کر۔ متاں آکھیں بھئی نکا جیہا تے گل نہیں بننی۔ نکاح دے ٹائم نوں کاغذ، سندا پیا، رقبہ کڑی دے ناں کرائیساں۔ جداں کوئی بال جم گیا تے جائیداد ساری تہاڈی۔ ہاں، میری تے نہیں سمجھے۔ چھوہر ساتھ جلدی کر، منٹ لا۔ نکاح کریے تے جاویے۔ او میرے نکاح ہوئے آ، میں شادی شدہ ہاں، میرے بال ہیں ترے چار۔ بھائی جان، تیرا نکاح نہیں، اساں اپنے نکاح دی گل کر رہے ہیں۔ میری عمر دی کائی ہے ہی؟ میں تہاڈی گل دی سمجھ نہیں آ رہی، تساں آکھنا کی چاہندے ہو؟ یار، اساں شادی کرنا چاہنے آں۔ اچھا۔ تے او وی تیرا گھر، تیرے کول ڈپو ہے کڑیاں دا۔ یعنی کہ تیرے گھر جیڑھا بندہ اگے چھ لئی ودا، اونوں دینا ہے تے سانوں نہیں دیندا۔ ہاں۔ ہیں؟ ہک تاں مینوں سمجھ نہیں آندی پئی تہاڈی۔ جتی لئی آیا میں۔ نہیں، نہیں، اے مینوں پتہ ہے، نویں جتی ہے، بالکل۔ او نہیں، نہیں، اے لئی آیا میں پرسوں۔ اچھا۔ ہک تے مینوں تھوڑی لگدی کھلی۔ اچھا۔ دوآ جناب، میرا پیو بہشتیاں تے ہوندا، اللہ ہن جنتاں جا دیوے۔ بجے دا عقل تھوڑا جیہا اگے پچھے ہووے نا، دماغ ہلیا کھلووے۔ او بندہ جناب ہک سر چ مارے، جے اونوں سمجھ نہ آوے تے دوئے دے سر دوئی مارے۔ او کنجرو، 19 لکھ روپیہ میں اس تہاڈے بھنوئیے توں لینا ہے۔ کتنے؟ 19 لکھ۔ 19 لکھ؟ تے مینوں او آکھ گیا بھئی جتنے تائیں ہن میں آواں یا نہ آواں، اے بیٹھے نے۔ ہیلو۔ ایتھے بہو، تہانوں میں سیرے بنھینا۔ ہاں۔ گنجا پیسے دے گئی؟ گنجا کتھے پیسے دے گیا؟ لعنتاں دے گیا دو۔ کیویں؟ تے ضامنی چائی بیٹھے نے، تے سب بیٹھے ہیں۔ او نا، اینوں ونجن دے۔ گل ہی کائی نہیں۔ سانوں تو اساں کہ مگے چھ بھرنے ہویا۔ انہاں دے گھر رشتے بیٹھے تے ماشاءاللہ دو رنڈنی میں سیرے تینوں بنھینا، رنڈنی دینا تینوں، جویں توں 0 میٹر ہے نا۔ ٹشو لے لے، میرے کول ہے۔ نہیں، پیسے کوئی نہیں دے گیا گنجا؟ کوئی نہیں دے گیا۔ مینوں کہندا میں موٹر نوں پھڑا کے آیا۔ او نہیں اوئے۔ ہیلو۔ ہیلو۔ آ دو بندے دے گئے، انہاں آکھیا اساں ذمہ وار آں، اساں بیٹھے ہیں۔ کاہدے؟ اینوں ونجن دے۔ میں تاں سمجھیا بھئی جیڑھے پیسے دیونے نا، اے بھرو نے آکھدے جی زمیندار آ، او چوکھے تیرے رقبے نے۔ انہاں نوں کھلار گئے تہاڈے۔ اے بالکل ہی نہ چھڈ گیا، ہاں۔ تساں دینے پیسے؟ پیسے شیسے دی کوئی گل نہیں۔ ہاں۔ ہو سکے رشتہ انہاں کول ہے، او رشتہ تہانوں لے کے دینا۔ رشتہ بالکل دینا۔ رشتہ۔ جی ہاں، جی ہاں۔ تینوں چاہیدا؟ میری بھرجائی ہے، اوئے، اوئے۔ اچھا۔ او بھرجائی تاں وکھاؤ چاہے۔ آخر انہاں کدائی دیونی ہے تے۔ آؤ سر، آؤ تہانوں سر بیٹھیے، بیٹھیے، کھٹی ہو۔ تینوں بنھنا سر، ایدے آ۔ او نالا ترٹ ویسی اے، او نالا ترٹ ویسی اے، نالا ترٹ ویسی اے، او نالا ترٹ ویسی۔ آ جا وے۔ چل۔ چل تینوں میں پرنا۔ کونی آ۔ پرنا وا۔ پرنیویں نا۔ تھوڑا جیہا نا ٹھنڈا پانی کھڑا ہے۔ بالکل کھلوتا پانی۔ ٹھنڈا پانی؟ ہاں۔ اوئے ہاں، لے، اوئے، ٹھنڈا پانی نہیں ہے۔ چل۔ اوئے اماں۔